باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، میرا نام ہے احمد یار، تساں ویہدے پئے ہو میرا یوٹیوب چینل احمد یار ساکھی۔ ویڈیو شروع کرن توں پہلے تہاڈی ریکویسٹ ہے، جیویں پہلے میں ریکویسٹ کر رہیا ہاں کہ ویڈیو، ساڈے چینل نوں سبسکرائب کرنا، لائک we کرنا تے کمنٹ وچ شیئر وی کیتا کرو۔ اج اساں ویندے پئے ہاں جی پٹھیاں نوں تریجھا پانی لاون۔ ایہہ سامان ہے سارا، ایہہ پیپ ہے، ایہہ کھاد ہے، ایہہ ڈیزل ہے، ایہہ گیڑا جیہڑے نال اساں مارنا، ٹریکٹر چلاونا، گیڑا مرینے آں، تے وچ ایہدے رینچ ہے۔ ہن ونج گل ہوسی ٹویل تے۔ اساں جی ہن پہنچ آیا۔ اوہو یار، ہک تاں میکوں آواز بھل ویندی۔ ہلو، اولو پتلو، میرے خالی پیٹ کے میری دماغی بتی نہیں جلتی، کھا تاں آیا ہک روٹی۔ اساں ہن پہنچ آیا جناب اپنے ٹیوبویل تے۔ ٹیوبویل توں تھوڑا پرے کھلوتے ہاں۔ اپنے پٹھیاں چ آ گیا۔ ایہہ سامنے پٹھے ہن، انہاں نوں لاونی کھاد تے پانی، تریجھا پانی، تریجھے پانی دے اُتے کھاد لیندے پیاں۔ اللہ پاک تہاڈیاں دعاواں دے نال تے تہاڈیاں شفقتاں تے مہربانیاں دے نال بہوں سوہنے پٹھے بنے۔ تے اللہ پاک توڑ تائیں انہاں نوں انجار کھڑے۔ ڈیزل وی آ گیا، پیپ وی آ گیا، کھاد وی، کہی وی، گیڑا، رینچ، ہر چیز آ گئی ہے۔ تے ہمارا دوسرا ولاگر۔ ہک منٹ ہویا۔ انہاں بھراواں دا شکریہ ادا کراں جو کمنٹ وچ ساڈی کامیابی واسطے دعا منگدے۔ اچھا۔ ہاں جی۔ ٹھیک ہو گیا۔ مہربانی انہاں دی۔ ہیل بھئی، ہن موٹر پہ پہلو چلے جو بھئی، ہیل لیٹ تھیندے پئے ہاں۔ ایہہ ماشاءاللہ اس کھالے دے آس پاس میں سفیدے دیاں لڑیاں، ہک سکی لڑی، کلا کھوڑ کے نا، کلا جنوں آہدے آں، کلا کھوڑ کے تے بس سائیڈاں دے اُتے، یعنی کہ ایہدے اُتے میں سفیدا دے دتا سی نا، اوہ سفیدا جم گیا تلے۔ آس پاس ریت ڈھاندی رہی ہے نا، تے سفیدا تلے جم گیا، اوہ توڑو توڑ ویکھ گھنو۔ اگوں وی ڈک بن گئی۔ ہن اتھاؤں جیہڑی ایہہ پہلے لڑھی ریت، وت ریت کائنی لڑھی۔ توڑو توڑ وت ریت نہیں لڑھی، انجی آر پہ ڈیزل پینے آں پیٹر دے، اتوں صاف کرینے آں پیٹر، کجا کجا پیا ماشاءاللہ۔ پیٹر کج کے وینے آں نا، پیٹر کجا پیا سارا۔ ایہہ سارا پرسکون کج کے گیا بھائی، ایہدے اُتے پانی نہ آوے۔ ایہہ ویکھو نا، چارے سائیڈاں توں کجا پیا۔ پٹے دے اُتے وی سٹ وینے آں بھائی، پٹا دھپ توں گرم تھیندا تاں چھکی ویندے۔ کلیئر ہو گیا، صاف ستھرا پیا، صفائی ستھرائی۔ کھاد ہے زیادہ، گٹو ہے ساڈے کول ہک، ایہہ میں ترپال دا ٹوٹا چاندا، ترپال دا ٹوٹا تلے کھڑینے آں۔ بڑا مزہ پیا آندا ہے۔ ایہہ کھاد۔ چنگا ڈانور ہے۔ ڈانور تھوڑ وی کھائی ویل وے۔ اگے چیگم ساری، یہ کیا ہے؟ ڈانور ویکھو، ڈانور۔ ایلوے۔ کھاد کڈھ چھوڑی، ادھی کڈھ چھوڑی، ادھی رہ گئی وچ۔ ایہہ وت جیہڑی رہ گئی ہے گٹو دے وچ، اینوں اتھوں بنھساں، بنھ کے تے وت سٹساں۔ ایہہ ہن اتھوں اینوں سوراخ کریسی، سوراخ کر کے تے اڈوں سوراخ کر کے وچ تیلا ٹپا ڈیسی، تیلا ٹپا کے تے موڈھے تے رکھ ڈیسی۔ کھا سٹواں۔ بس۔ ایہہ بن گیا ساڈا بستہ۔ ایہہ بستے چ کڈھی اساں تے سٹی اساں۔ تے ایہہ ساری کھاد سٹنی، ماشاءاللہ ساڈے پٹھے ویکھ گھنو۔ بڑا مزہ کیتی پئے، اللہ توڑ چڑھے نے۔ خالی ہو گئے گٹو وی تے ترپال دا ٹوٹا وی۔ ہن پیٹر چلینے آں اللہ دی آس تے۔ کل بھائی دا مشورہ کہ او جیہڑے وٹے پئے نا، او والے وٹے چا کے بھائی اتھے سٹ گھتاں، جدوں پانی ڈھاندا نا تلے، تے بعد او ٹوہا بندا ویندا، ریت تلوں چھکیندا ویندا، او وٹے چا کے تے اتھے سٹینے آں۔ ایہہ پیپ لاونا، ایہہ پیپ ہے پتلا تے ایہہ پیپ ہے موٹا، یعنی کہ کھلا زیادہ۔ اوہدے اُتے پیپ چڑھدا نہیں، ایہدے وچ اُتے شاپر ایہدے ول ہیٹ کے نا، تے ایہدے وچ پا کے تے بعد اتوں بنھ چھوڑینے آں۔ پاکستانیاں دے بعد جگاڑ تاں نکے نکے ہوندے ہن، پر جگاڑ بن بہوں وڈے ویندے ہن، جگاڑ لگدے صحیح ہے۔ ایہہ وچ شاپر دے نال ہی اگاں وچ لگا ہویا سی نا، تے بعد اتوں بنھ چھوڑساں۔ ایہہ پیپ ولیٹ گیا جی، اتوں بند ہو گیا، پکا ہو گیا۔ ہن مرینے آں اللہ دی آس تے پیٹر نوں گیڑا۔ موبلائل چیک کریندے پئے آں، ایہہ گیج ہے، اتھوں موبلائل چیک تھیندا، ایہہ گیج ہے۔ صاف کر کے دوبارہ وچ پساں۔ ہن باہر کڈھنی، ویکھنا بھئی کتنا۔ بہرحال ٹھیک ہے، گھٹ ہے لیکن اتنا گھٹ کوئی نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی چا گیا ماشاءاللہ۔ پہلے گیڑے تے سٹارٹ تھیا، پہلے گیڑے تے پانی چیندا۔ پانی اپڑا ہے پچھوں، اگوں اتھے ہونا ہی ہک ڈیونا۔ او جتھے گٹو پیا نا، اوہدے اگوں کر کے ہونا ڈیونا۔ ہونا ڈپ گیا جی، ہونا ڈے چھوڑیا، چار کیاریاں تے ہونا ڈتا۔ پہلی کیاری پانی آندا پیا، دو ترے چھوڑ کے تے چوتھی دے اگوں سرے تے ٹوک دے نال، ایہہ ٹوک پئی ہے ایہہ آلی، ایہہ ٹوک دے اگوں ہونا ڈتا۔ وت ایہو ہونا چا کے ٹوک آلی جا سٹ کے ساں، وت اس کیاری چوتھی چھوڑ ڈتا۔ وت اگاں سرے تے ونج ٹوک ڈیساں۔ ہن پہلی کیاری دے وچ اساں چھڑیندے ہاں، ٹائم ویہندے ہاں۔ ہک کیاری ہو گئی مکمل، مکمل ماشاءاللہ پورا سارا توڑو توڑ پانی چڑھ گیا۔ کتنے ٹائم which ہوئی ہے؟ 9 وج کے 53 منٹ تے پانی چھوڑیا ہی تے 10 وج کے 16 منٹ ہو گئے۔ 16 منٹ اے تے 7 منٹ پچھلے، 16 تے 4، 20 تے 3، 23، 23 منٹاں دے وچ ہک کیاری بھری ہے۔ سلو ریس which Peter کھلوتا۔ ہن پانی شانی لا کے تے وت مکمل ویوز وکھایا ویسی جی۔ اللہ پاک دی کرم نوازی نال حضور دے صدقے سارا پانی لگ گیا مکمل، ون ٹو آل سارا دیکھو، سارا پانی لگ گیا، شکر مالک دا۔ ٹیوب ویل بند کر چھوڑیا۔ تے جیہڑی نویں جا بنائی آئی نا، جا فل کانا ہی بنائی، بس انجے کرا مرائن بھائی سے کچھ کنولا سروں او بجساں گڈساں تے مطلب گھر دا تیل، سرسوں دا تیل بن ویندا۔ تے اس جا the view ہے، اس تے پانی چاڑھیا سے سارا ہے۔ او سرے توں گھن کے تے ہن سارا پانی چاڑھ دے۔ بہرحال جا بنی ہوئی کائی نہ آئی، بس انجے کرا شرا مار کے نا سدھی سدھی کر کے ٹیوب ویل the پانی چاڑھ چھوڑے سے۔ حال اتوں پانی واندا ودا، ہن ہی ٹیوب ویل بند کیتا۔ شکر ہے مالک دا، خیر خیریت نال چلے رہیا۔ ایہہ جا تھوڑی جی رہ گئی، ایہہ جا رہ گئی ایہہ، تے ایہہ جا تھوڑی جی رہ گئی۔ باقی پانی حال چلدا ودا، ایہہ اچی، بہوں اچی آئی، باقی پانی چڑھدا گیا۔ تے ایہہ جا اچی آئی، لیکن اتھے پانی کھلوتا کونی، اڈے پانی کھلار کر گیا۔ او چنڈاں دے وچ نا پانی، جیہڑی جا ہے، او جھکی ہے۔ ایہہ پاسا اچا تھوڑا جیہا۔ تے باقی اللہ پاک تہانوں خوش رکھے، اللہ پاک ہر مسلمان نوں خوش رکھے۔ ساڈی سپورٹ کیتی کرو، کوئی ساڈا حوصلہ افزائی کیتی کرو۔ تے اج دی ویڈیو اتنی، نیکسٹ ویڈیو دا انتظار کریسو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے تے اللہ پاک تہاڈے صدقے، تہاڈیاں حوصلہ افزائی دے صدقے، تہاڈیاں محنتاں دے صدقے اللہ پاک سانوں وی محنت دا پھل دیوے۔ اللہ پاک سانوں وی خوش رکھے۔ تے ساڈے چینل نوں سبسکرائب کریسو، اگر ویڈیو پوری ویکھی نے، نہیں ویکھی تاں ویکھی کرو۔ تے کمنٹ چ ساڈا حوصلہ افزائی کریسو، ساڈی محنت دا اظہار وی کریسو، بھائی ماشاءاللہ تساں اچھی محنت کریندے پئے ہو۔ تے اللہ پاک تہانوں سلامت رکھے۔ نیکسٹ ویڈیو انتظار، تب تک کے لیے اللہ حافظ۔